تو میں وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جس انسان نے تقوی اختیار کیتا ہے، کیونکہ رمضان تے تقوی دا آپس بڑا گہرا تعلق ہے. جس طرح قرآن چاہے نا شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن تے رمضان دا گہرا تعلق ہے. ایک گل سن لو دھیان نال، رمضان دے اندر سب تو اچا عمل جڑا نا وہ قرآن دی تلاوت ہے. اس تو بڑا عمل کوئی نہیں کہ جڑا تہاں بہت گھٹ پڑھنا ہے، کیونکہ فیس بک تو سانو کوئی ٹائم لگے تو پھر ہی قرآن پڑھیے نا. بول دے نہیں آندے نے آہو وہ بولو دے صحیح اشفاق سارا تیرا قصور ہے. فیس بک تو انگل پرا ہٹے دے پھر ہی ہے نا. تے جے انگل قرآن دیاں 17 تے چلے بول دے نہیں. ساڑھے نا پسرور دے قریب ایک پنڈ ہے بڑا تھوڑا سچا واقعہ لگا دسا. اتنے قبرستان چ ایک قبر پہ پٹن دے نال دی قبر بھی ڈگ پئی. وہ جو نال دی قبر ڈگی تو وہ اینی خوشبو آئی پورے قبرستان چی پھیل گئی. چونکہ وہ قبر دی ساری دیوار ڈگ پئی، انہاں آکھیا چلو ہن نہ اس طرح کرنے ہاں اینو ذرا صحیح کر کے دے قبر بھی نال ہی بنا دینے. ویکھیا چٹا کفن مٹی بھی نہیں لگی تے کفن پراں ہٹایا تے ایک بابا بڑھرا داڑھی دی چٹی تے اوویں چمکی پئے جویں ہونی انہوں نوا کے دفن کی. مٹی نے دی لاش نو کچھ نہیں آکھیا. پتہ کیتا بھی ایک بابا کیندا دا ہے فلانے دا ہے، اما جے زندہ ہے. انہوں جا کے انہیں پوچھا ماں جی بابا جی دا کیڑا عمل سی؟ اینی خوشبو آئی اخیر ہو گئی. تو انہاں دی میت نو بھی کچھ نہیں ہویا، جسم بھی اس طرح ہی جویں ہونی نلا کے انہوں لمیا پا. ہن ماں نے کی دسیا؟ ماں کہن لگی قرآن تے نہیں سی پڑھیا ہے نہ پڑھی سی تے لیکن قرآن کھول کے نا سارا دن اتنے انگل ہی پھیردا رہندا سی اللہ اے وی حق ہے اے وی سچ ہے اے وی پاک ہے اے وی لا شک ہے، بس اے ہی کردا رہندا سی. قرآن کھول کے انگل پھیردا سی اتنے تے آندا اللہ اے وی حق ہے اے وی سچ ہے. تینوں پتہ ہے قرآن تے میں پڑھیا کوئی نہیں. ہن جیڑا بندہ قرآن دیاں 17 تے انگل پھیرے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی تے جدے سینے چ رب دا قرآن ہوئے. جیڑا قرآن پڑھے، قرآن دی تلاوت کرے، قرآن نہ یاری لالو، قرآن نہ جہان نہ یاری ٹوٹ بھی جائے گی، قرآن نہ لگی ہوئے گی. حدیث پھر سنو، آقا فرماندے نے ایک وہ بندہ جڑا رب کو مانگدا ہے، ایک وہ بندہ جڑا نفلاں چ مانگدا ہے، ایک دعا چ مانگدا ہے، ایک بندہ قرآن ہی پڑھی جا رہا ہے مانگدا نہیں. ہن جڑا دعا کردا ہے انہوں دعا دی وجہ تو ملنا ہے کیونکہ دعا چ منگن دی ہے. ایک بندہ نفلاں چ منگدا ہے انہوں نفل پڑھن دی وجہ تو ملنا ہے. ایک بندہ قرآن پڑھدا ہے تے منگدا نہیں، اتوں آواز آوندی ہے تو قرآن پڑھی جا میں تینوں بغیر منگن تو ہی عطا کری جاواں گا. تو قرآن دیاں تلاوتاں کری جا اسی تینوں بغیر منگن تو ہی عطا کری جاواں گے. آئیے ذرا غور کیجئے، توجہ. میں جڑی گل دسنا چاہنا وا بعد دیا جی، میں جڑی گل دسنا چاہنا وا میرے پیغمبر دا ایک صحابی ہے آن کے میرے محبوب دے کول کہندا ہے محبوب جی ساڈا چھوٹا بھائی ہے وہ قرآن پڑھی جاندا ہے، کام نہیں کردا میرے نال، کام تے میں سارا دن لگا رہنا وا کلا ہی. انہوں سمجھاؤ سو سویرے فجر پڑھ کے قرآن پڑھیا کرے تے بعد چ میرے نال کام کرایا کرے. سپیکر نہیں میری مرضی دا ہے آج. پکھے سارے ہی بند کر دو پھر ٹھیک ہے. یہ آندا ہے میرا چھوٹا بھائی ہے بھائی بس ٹھیک ہے وہ قرآن پڑھی جاندا ہے کام نہیں کردا. نبی علیہ السلام فرماندے نے توجہ ہے یار سارے نہیں بھئی آنا جانا بند کرو جنہ آنا ایک واری آ جاؤ. نبی علیہ السلام فرماندے نے تیرا وہ چھوٹا بھائی گھر چ بہ کے قرآن پڑھدا ہے او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق عطا کر دینے. اس واسطے میرے بھائیو قرآن دا تے رمضان دا آپس بڑا گہرا تعلق ہے.
اس طرح تقوی دا تے رمضان دا بڑا گہرا تعلق ہے دنیا دیاں چنیاں عبادات نے ساریاں عبادتاں دی مکھ تے نچوڑ ساریاں عبادتاں دا محور تے مرکز وہ ہے تقوی جس عبادت دے اندر تقوی نہیں وہ عبادت اللہ دی عدالت قابل قبول نہیں قرآن کہندا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اے دنیا دے لوگو الناس دے اندر یہودی بھی شامل نے الناس دے اندر عیسائی بھی شامل نے مجوسی سکھ بھی شامل نے الناس دے اندر بڑے بڑے ہندو بھی شامل نے الناس دے اندر مسلمان بھی شامل دنیا دے لوگو عبادت اس رب دی کرو جنہیں تھانو پیدا کیتا ہے تھوڑے تو پہلے جنہیں لوگ سن وہ بھی اللہ دیاں عبادتاں کر دے رہے کیوں لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ قرآن دا دجا مقام یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے ایمان والے ہو ایک مہینے دے روزے تھوڑے تے فرض کر دیتے گئے نے اللہ جویں پہلیاں امتاں تے فرض ہوئے سن تسی رمضان دے روزے رکھو تاکہ متقی بن جاؤ یاد رکھ یہ رمضان مہینہ جیڑا ہے یہ تیریاں میریاں زندگیاں دے اندر آیا ہے بابا جی آندے نے ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا بندے آ تو سب کم چھڑ دے جو فضول دا لگ گئی یہ منڈی لوکو کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی ٹیر تے امبارے ہوئے لوٹ لو پیارے ہو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اٹھ سہری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں منیا نیوں کہنا اونا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ آئے مومنہ 10 کاٹا تینو کا دائے روزہ رکھ کے تے کم کرینا فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا دو خوشیاں روزے داراں ہندیاں نصیب نے ایک گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے ایک خوشی شام ویلے روزہ جدوں کھول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا دجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا اوے جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول قیامت دا دن ہوئے گا الصیام والقرآن یشفعانی للعبد حشر دا دہاڑا سخت دل پریشان تیرا یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا اوے کرنگے پیار آکھن کیوں جاویں ڈول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا روزہ آکھے مولا انے قدر میرا پایا سی یاری لا کے نال میرے دگا نہ کمایا سی روزہ رکھ کے تے کم کیتا نہیں جہول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا قرآن کی آندہ ہے
سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں منیا سی کہنا اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا اللہ سانو ساریاں نو قیامت دے دن ساڈیاں واسطے رمضان تے قرآن نو ساڈا شفارشی بنائے آئیے ذرا غور کیجئے تمام عبادات دا لبے لباب تقوی آؤ ذرا قرآن سنو قرآن آندہ ہے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى جانا ہے عمرے واسطے حج واسطے جانا ہے زادے راہ لے کے جاؤ دنیا دا سب تو بہترین زادے راہ تھوڑے دلان دا تقوی ہے اگر تقوی نہیں تو حج عمرہ قابل قبول نہیں کنے جانا ہے ان عمرے دے ماشاءاللہ اچھا اچھا بھائی رفلا لیں اللہ بھی علماء نہ پیار کر دینے اللہ انہاں دا پیار قبول فرمائے اور خریت بافی اللہ انہاں بار بار مکے مدینے لائے تھوانو بھی سارے انہوں اللہ بار بار لائے مکے بھی لے جے مدینے بھی لے جے تے ایسے مہینے ہی لے جے اور جانتے دل کردہ جے نا انشاءاللہ اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دعالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منڈرے چج کر گے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس غلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردہ اللہ مکے اور مدینے دی حاضری نصیب فرمائے جنہ چر بندہ ویندہ نہیں نا شیخ ابھی برمان صاحب بندہ جنہ چر ویندہ نہیں انہ چر ترس دے تے جدو ویک کے آ جاندہ ہے پھر دوبارہ ویکھن واسطے تڑف دے یہ وہی ہے پہلو بندہ ترس دے بھی اللہ کدوں کھڑے گا تے جدو ہو آؤں دے پھر تڑف دے ہون کدوں جانا ہے بول دے نہیں اس گھر چ کشش ہی نہیں ہے اور دنیا دے اندر تینی تے جگہ نے جتھے جانا سواب رہنا سواب آنا سواب ایک مکہ مدینہ تے بیت المقدس جدے تے آج یہودیاں دا قبضہ ہے اللہ یہودیت دا ستیہ ناس کر دے اللہ فلسطین دے بے بس مسلمانہ دی مدد فرما اللہ رمضان دا مہینہ ہے اللہ اللہ نصر اللہ اللہ ان نصر اللہ قریب تو کہنا میری مدد بالکل قریب ہے اللہ کتھے مدد چلی گئی نکے نکے معصوم بچے قبرستانہ چو جگہ مک گئی سڑکاں دے کنارے دے اتے کفن مک گئے کھان پین واسطے کوئی چیز نہیں انہوں نے پہنچان دیں دے ظالم یہودی پیچھے ہی گڑیاں کھڑیاں کر کے روک لیں دے نے اللہ تعالیٰ اس یہودیت دا ستیہ ناس کر دے یہ تینی جگہ نے جتھے جانا سواب ہے مکہ مدینے جانا سواب رہنا سواب آنا سواب تے باقی اس تو جگہ جہاں چوتھی جگہ دے جائے گا وہ جانا بھی شرک رہنا بھی شرک آنا بھی شرک اللہ سانو مکہ مدینے دو گئی رکھے کیونکہ ساڑھے کو دو ہی تے بستیاں نے مکہ دے مدینہ دو ہی ہستیاں نے آمینہ دلال رب ذوالجلال دو ہی کتابہ نے ایک قرآن تے ایک حدیث بس تیسری چیز کو نہیں کیونکہ تیسری آنکھ کوئی نہیں تیسرا کن کوئی نہیں تیسرا ہاتھ کوئی نہیں تیسرا پیر کوئی نہیں تے مرد بھی پیدا ہویا دو جو ایک مرد چو تے ایک تیجا پہ ہو ہے گئے دا دوسرا یہ تیجا رلیا نہیں تے چگا آپ ہی آندے ہوں دے ہو تیجا نہیں رلانا بیچ آئیے ذرا غور کیجئے جدوں آئی قربانی دیواری تے اللہ اندھے نے لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى منو تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے دا تھوڑیاں قربانیاں دا خون نہیں چاہیے دا بلکہ تھوڑے دلان دا تقوی چاہیے دا
کتے اللہ فرما رہے ہیں یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. منو تھوڑیاں برادریاں نہ پیار نہیں، اے جٹ اے بٹ اے رائی اے رحمانی اے ڈارے سیٹھ اے چیمہ اے چٹھا اے نانا، منو اینا نہ پیار نہیں. میرے ہاں عزت والا اوے جدے دل چ میرا ڈارے. تو ہن تقوی ہے کی یہ خلی الذنوب صغیرہا و کبیرہا ذاقت تقا. چھوٹے بڑے گناہ نو چھڑ دینا ایدہ نہ تقوی ہے. کئی آندے نے وڈیاں تو بچو چھوٹے چھوٹے ہو بھی جان انہیں وضو کرنا معاف ہو جانے. بول دے نہیں یہ وہی تے جے چھوٹے کرن تو بعد انہیں وضو ہی نہ کرن دیتا پھر کی کرے گا؟ بولو. اور چھوٹے چھوٹے کینکر مل کے پہاڑ بن دے. بابا جی فرماندے نے چھوٹیاں وڈیاں کل برائیاں تقوی چھوڑن سوئی. اوے کنڈیاں والی ترتی اوپر جویں ٹرے مسافر کوئی. چھوٹے نو نہ چھوٹا سمجھے تے بچ بچ قدم ٹکاوے. دے توفیق خداوند عالم تے لنگ سلامت جاوے. اس واسطے چھوٹے چھوٹے گناہ نہیں کرنے. ہر نیکی نو چھوٹا سمجھ کے چھڑنا نہیں، ہر گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں. کو سمجھ آؤں ڈائی جی کہ اگلی بھی جاؤں. یہ گناہ کریں گا دل مردہ ہو جائے گا. وَرَائِتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاتُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا. حضرت عبداللہ بن مبارک دا شیر رحمہ اللہ دا آندے نے گناہ کرن دے نال دل مردہ ہو جاندہ ہے. جدو گناہ کریں گا دل سیاہ ہو جائے گا. آقا فرماندے نے جدو بندہ گناہ کردہ ہے وہ دے دل دے اتے سیاہ رنگ دا ایک نکتہ لگ جاندہ ہے. اگر بندہ توبہ کردہ ہے استغفار کردہ ہے وہ نکتہ مٹ جاندہ ہے. اگر نہیں کردہ تے نکتہ پھیل جاندہ ہے. دل سیاہ ہو گیا ہے، دل مردہ ہو گیا ہے. ہونے دے وچوں برائی تے اچھائی دی پہچان ختم ہو گئی ہے. دل مردہ ہو گیا ہے. گناہ چنگا لگ دے نیکی چنگی نہیں لگ دی. دل مردہ ہو گیا ہے. موسیقی چنگی لگ دی ہے قرآن چنگا نہیں لگ دا. دل مردہ ہو گیا ہے. جھوٹ چنگا لگ دا سچ چنگا نہیں لگ دا. دل مردہ ہو گیا ہے. ہن اینو شرک چنگا لگ دا توحید چنگی نہیں لگ دی. دل مردہ ہو گیا ہے. اینو بدعت چنگی لگ دی ہے سنت چنگی نہیں لگ دی. جدوں دل مردہ ہو جائے بندے دی زندگی ہی مردہ ہو جایا کر دی ہے. جدو بندہ گناہاں دے وچ دل دل چ وچ رہے نا تے نیکی کرن تے دل نہ کرے. اذان ہو گئی ہے مسیتے وڑن تے دل نہ کرے سمجھو بیڑا گرک ہو گیا. تے جدو دل مردہ ہو جائے پھر نبی علیہ السلام دی ایک حدیث اور یاد آئی. الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب. الا خبردار تھوڑے جسم دے اندر ایک گوشت دا ٹکرا ہے اگر وہ ٹھیک ہے پورا جسم ہی ٹھیک ہے. اگر وہ ٹکرا فاسد ہے پورا جسم ہی فاسد ہے. وہ ٹکرا کی ہے تھوڑا دل. دل جڑا پورے جسم دا محور تے مرکز ہے. انہوں کہڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام یاد آئے جدو نمرود دی عدالت چو نکلے نا تے نعرہ ماریا میرا رب ہو جڑا زندہ بھی کردہ ہے ماردہ بھی. ہوئے حافظ صاحب ادھر میرے المو کر کے پتر بھائی ہو ذرا مردہ بھی زندہ بھی کر دے مار دے. اللہ میں ہن ویکھنا چاہنا اکھانا پھر تو مردے نو زندہ کیویں کرنا. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي. فرمایا ابراہیم تیرا
تیرا ایمان نہیں میرے تے؟ اللہ ایمان تے ہے، تو ہی زندہ کرنا تو ہی مارنا، تو پھر ایک گل کیوں کہنے؟ فرمایا قال بلا ولکن لیطمئن قلبی، جڑا دل ہی نہ اللہ اینو مطمئن کرنا چاہنا۔ فرمایا پھر قال فخذ اربعۃ من الطیر، 4 پرندے لے لو، تتر لے لو، بٹیر لے لو، مرغابی لے لو، کبوتر لے لو، 4 لے کے انہاں دا قیمہ کر کے پہاڑاں تے رکھ دے، ثم دون یاتینک سائے، انہاں نو آواز دے تیرے کو اڈدے ہوئے ہون گے۔ جڑا قیمہ کر کے پہاڑاں تے رکھے ہی نا انہاں دا، انہاں نو آواز دے تیرے کو اڈدے ہوئے ہون گے۔ وعلم جان لئی ان اللہ عزیز حکیم۔ میرے تیرے پیر و مرشد دعا کر دے، یہ دعا تسی میں بھی یاد کر لو نا، اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ منو ایک جواب دیو، نبی دے دل نالو تقوی والا دل کائنات چ کسے دا ہے؟ نہیں۔ نبی دے دل نالو پاک دل کائنات چ کسے دا ہے؟ جیدہ سب تو زیادہ تقوی والا دل ہے، سب تو پاک دل ہے، وہ کہہ رہے ہیں اللہ میرے دل نو تقوی والا بنا دے، میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا جہان چ ہے ہی کوئی نہیں۔ انہیں دعا سا یاد کرنی، یہ ہستی مقدس کر دی رہی ہے، پھر سانو بھی کرنی چاہیے۔ ایک دعا ہو رہے، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور۔ اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، اللہ میری زبان نو جھوٹ تو پاک کر دے، اللہ میری نیکی نو ریاکاری تو پاک کر دے، اللہ میری اکھ نو خیانت تو پاک کر دے۔ اللہ تو جاننا جیڑیاں خیانت کرنے والیاں اکھاں نے۔ آئیے ذرا غور کیجئے، جدو گناہ چھڑ دیں گا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ، گناہ چھڑ دیں گا تیرا مردہ دل بھی زندہ ہو جائے گا۔ اگے جڑی گل کہی وہ کمال ہے، وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا، اے جڑا نفس ہے نا تیرا، جڑا تینوں برائی دی دعوت دیندہ ہے، نیکی والے پاسے نہیں، مزان ہو گئی ہے مسجد دے اگوں دی لنگ جانا ہے، یہ تینوں مسیطے نہیں وڑن دیندہ۔ اللہ عبداللہ بن مبارک آندے نے دی نافرمانی کردہ رہے دے آنکھیں نہ لگے، کیونکہ تیرا دشمن ہے جنہوں نفس امارہ کیا جاتا۔ دشمن دے کنے الفاظ نے؟ 4، دال شین میم نون۔ دشمن دی دال تو مراد دنیا، دنیا بندے دی دشمن، شین تو مراد شیطان، شیطان بندے دا دشمن، میم تو مراد مال، مال بندے دا بول دے نہیں ہو، نون تو مراد نفس، نفس بندے دا دشمن۔ حضرت امام حسن بصری رحمہ اللہ بصرہ دے بازار چ گئے، بہت بڑے عالم سے، ایک حکیم دی دکان تے گئے، حکیم جڑا سی نا وہ لوکاں نو مجونہ بنا کے دیندا ہے، دوائیاں دے رہے، تے جا کے امام صاحب آندے نے حل عندک دعاء یغفر الذنوب و یشفی مرض القلوب، کیا تیرے کول کوئی ایسی دوائی ہے جہدے نال گناہ معاف ہو جان تے بیمار دلاں نو شفا مل جائے؟ وہ حکیم بھی اللہ دی یاد چ گرک ہویا سی، وہ کہنے لگا امام صاحب تقوی دیاں جڑاں لے لو، عجز و انکساری دیاں جڑاں لے لو، توبہ دیاں گٹکاں لے لو، استقامت دا چٹو بنا لو، انہاں تیناں چیزاں نو وچ پا کے کٹ لو، جو کٹن تو بعد پھر اللہ دی یاد دی دیچکی بناؤ، یہ نسخے نو دیچکی چ پا لو، تھلے محبت الہی دی اگ بال دیو، جدوں یہ نسخہ پک جائے نا، اینو صبر دے پیالے چ پا لیا جے تے شکر دے پکھے دی چل نہ ٹھنڈا کر لیا جے، الحمد دی چمچی نہ کھا لیا جے، اللہ گناہ معاف کر دے گا، بیمار دلاں نو شفا یاب کر دے۔ تو سمجھ آئی جے کہ بولو دے صحیح؟ ہاں آئیے، نسخہ وڈا ہے، 500 چھوٹا ہے، اچھا تو میں بات دسنا چاہنا، آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، حکیم لقمان گزرے نے، اے بھی نسخہ سن لو، حکیم لقمان جنہ دے نام دی سورہ لقمان ہے،
یہ نبی نہیں سن، یہ اللہ دے بندے سن تے ایڈے سونے بھی نہیں سن۔ میں اگلے دن پڑھ رہا سا، کالا جہا انہاں دا رنگ سی تے چوڑا جہا نک سی تے موٹے موٹے ہون سے مدرا جہا قد سی تے رب نو یہ پیار بڑا سی انہاں نا۔ اللہ نے انہاں دی ہر گل نو اپنا قرآن بنا کے دا نام سورہ لقمان رکھ کے محمد دے قلب اطہر تے نازل کر دیا۔ محدثین نے لکھا ہے کہ بیٹھے نے آندے نے پتر نماز نہ چھڑی، شرک نہیں کرنا، شرک بڑا بڑا گناہ ہے، آکڑ کے نہیں چلنا، زکاة دینی یا اچھی نہیں بولنا، ساریاں گلاں کردے آندے نے پتر گناہ کر ضرور کر، پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے۔ ہن تھانوں بھی گناہ کرن دی اجازت ہے، پر انہاں کو کریا جے جنہاں کو جہنم دی اگ نو سہن دی سکت ہے جے۔ تے جے آسمان دنیا دا سورج 9 کروڑ 26 لاکھ میل دور ہے، اسی او دی تپش نہیں سہ سکدے تے جہنم دی اگ سہ لانگے؟ تے جے جہنم دی اگ سہن جوگے نہیں تے پھر گناہ والا پنگا لینے کیوں آ؟ بولو دے صحیح ہے، کچھ سمجھ آؤں ڈئی جے؟ پھر گناہ لے پاسے جاندے کیوں ہو جدو تیرا میرا جسم جہنم دی اگ نو برداشت نہیں کر سکدا؟ دوسری بات کہی جنہیں میرے سینے نو چیر کے رکھ دیتا، فرمایا پتر گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کریں جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے۔ ہن او جگہ لبو جتھے رب ویندا ہی نہیں۔ اللہ دا دیکھنا بھی لا محدود ہے تے اچھی بولو سننا بھی لا محدود۔ ساڈا محدود ہے، او دا لا محدود ہے۔ سنن اور ویکھن دے ذات دے اعتبار نہ کتھے وے؟ عرش تے۔ الرحمن علی العرش استوا۔ جڑے لوگ آندے نے نا ہر بندے چ رب ہے، ہر بڈھی چ رب ہے، ہر چیز چ رب ہے، اے عقیدہ وحدت الوجود ہے، کفریہ عقیدہ ہے۔ اللہ ذات دے اعتبار نہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شاہ رگ تو بھی نیڑے وے۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ آندے نے میرا دیکھنا اتنا لا محدود ہے۔ کالی شاہ چٹان ہوئے، کالی شاہ چٹان دے تھلے کالی کیڑی چل دی ہوئے تے کالی شاہ رات ہوئے، میں عرش معلا تو چلن والی کیڑی نو وینا ویاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا وا۔ تے پھر او دے کو لوک لے گا، او دے کو لو چھپ نہیں سکدا۔ نبی یوسف علیہ السلام نو بی بی زلیخا لے گئی او 7ویں کمرے چ تے او دا ایک بت پیا سی، نکر دے وچ او دے تے اپنا کپڑا پا دیندی ہے تے نبی یوسف نے بی بی ایک کرنی ہے بھئی، اے میرا رب ہے نا، اے دے کولو یوسف نو گناہ کر دیا شرم ہوندی تے نبی یوسف نے بی بی تیرا رب کپڑے پایا لک جاندا، میرا رب تے 7ویں کوٹری چ بھی ویندا پیا، وہ کپڑے پایا تے نہیں چھپدا۔ تے آندی ہے یوسف قالت حیت لک، وے یوسف میرے ول ویکھتے سہی۔ نبی یوسف آندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں؟ نظر پہ آ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی۔ تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی۔ ویکھی پتر ویکھی، آپ نبی ہیں، تیرا پیو نبی، دادا نبی اگوں، پردادا بھی نبی، پردادے ابراہیم، دادا اسحاق، باپ یعقوب۔ جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے، نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے۔ تے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں،
اس گلوں اج پئی ہے جدائی تے پھر نہ ملیا مینوں اللہ ہن کدھر نکلا فرمایا تو 7ویں کوٹھی چ میرا دھیان رکھیا ہن 7ویں رشتے میں تیرا دھیان رکھا او کیویں دوڑنا تیرا کام ہے تے تالے توڑنا میرا کام ہے پھر رب نے دھیان رکھیا کہ نہیں اللہ نے تو میرا دھیان رکھ میں تیرا رکھاں گا پھر کسی میدان چ میں تیری کانڈ نہیں لگن دیا تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ زمین دے اس ٹکڑے تے کری جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے بولو کوئی زمین دا ٹکڑا ایسا ہے جدا وارث اللہ نہ ہوئے وہ بولو للہ میراث السماوات والارض اللہ زمینہ تے اسمانہ دا وارث کون ہے وہ حقیقی وارث جے تسی عارضی وارث ہو تہاڈا انتقال ہونا ہے تے نال ہی انتقال دوجے دے نال چڑھ جانا ہے بول دے نہیں ہونا ایویں ہی ہے نا بابے ہراں دا انتقال ہویا بابے ہراں دا ہاتھا پتراں دے نال انتقال ہو جانا اللہ نے تو عارضی وارث ہے تیرے پلاٹ تیرے مکان تیری زمین دا وارث کوئی بندہ بنے بن دینا تیرا نوکر آ کے میں بھی تیری زمین دا وارث بن دینا اللہ نے تو عارضی وارث ہو کے تے اپنی زمین دا تینوں شریک وارا نہیں کھاندا تے میں پوری دنیا دا حقیقی وارث ہاں منوں شریک کیویں وارا کھائے بھائی بول دے دمشق دی جامعہ مسجد دے اندر نا ایک بندہ آیا مسئلہ پوچھنا مولوی صاحب کو مسئلہ پوچھنا مولوی صاحب نو آندا جی شرک کنوں آندے نا مولوی آندے نے شرک نہیں کرنا شرک نہیں شرک کنوں آندے نے رہنا ہی کہ جانا ہی آندا نہیں میں رہنا میں سویرے جانا اچھا مولوی صاحب نے دی چار پائی لا دیتی ہے میں باری دے نال باری سی وچ تے پرلے پاسے مولوی صاحب دی رہائش سی اج میں دیوار دے نال ہی اگلے پاسے وچ ایک باری سی مولوی صاحب رات نو گھر گئے تے بیوی نو آندے نے اللہ علیہ مہمان بڑا خاص آیا تے سویرے نہ پائیا کو آٹا گننا ہی تے انہوں پانی نہیں لانا تے گننا بھی دیسی کیوں چھے تے تلوان جیا پرونٹھا پکانا ہے تے نال 7-8 آنڈے دیسی بول دے نہیں فارمی مرگے دا نہیں آکھیا 10 آنڈے 7-8-10 آنڈے جڑے دیسی وہ بی بی کہنے لگی یہ کہڑا ہے جڑا مولویاں لو آنڈے کھانا آ گیا ہے اینا دے کرو تے کہ روپئی نصیر لبے یہ دیسی آنڈے کھانا آ گیا انہیں کیا ہے نہیں تے 10 نہیں ہے تے میں تینوں لیا دینا انہیں کیا ہے نہیں تو انہیں منو ایک گل دا جواب دے یہ مہمان آیا کیویں میں انہیں کیا یہ آیا ہے پہ یہ ایک لڑکی ہے بڑی خوبصورت عالم ہے تو دا رشتہ لے کے آیا میرے واسطے بھی تیرا نکاح پڑھا رہا ہے وہ جدوں نے نہیں گل کیتی نا تے ادھی رات دا ٹائم سی مولوی دی بڈھی نے گالاں دی فیرنگ کھول دیتی وچے ہی مہمان نو تے وچے ہی میزبان اور میزبان ڈائریکٹ سنے پہ گالاں وہ فیرنگ سیدھی آ رہی تھی نا وہ ڈائریکٹ سنے اور خیر وہ مولوی دی بڈھی چپ ہون لگے مولوی پھر آکھے کون نہیں اور رشتہ ہی لے گیا وہ پھر شروع ہو جائے رات ایسے کم سی لنگ گئی سویرے فجر دی اذان ہوئی نماز پڑھائی مولوی بیٹھا تو مولوی نے کہا جدوں میں نماز پڑھا کے پڑھا ادوں پوچھی بھی شرک کنوں آندے نے نمازی آئے ہون کے پھر دساں گا سلام پھیری تو مہمان نے جتی پھڑی تے نکلن دی کی مولوی صاحب آندے نے اورا ناشتہ تے کر جا نالے مسئلہ تے پوچھ لے آندا مولوی جی مسئلہ تہاڈی بڈھی نہیں حل کر چھڑیا جیڑی چھوٹے جے گھر دی مالک ہے انہوں اپنا شریک وارا نہیں کھاندا تے جڑا پوری کائنات دا مالک ہے انہوں شریک کیویں وارا کھائے وہ کو سمجھ آئی جے کہ کوئی نہ اس واسطے اوتھے گناہ کرنا جس زمین دا مالک رب ہے ہی نہیں بول دے نہیں اے جے اصل تقوی کہ ہر حال دے اندر اپنے رب نو سامنے رکھنا ہر حال چ قرآن کہندا پہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون فرمایا ایمان دا دعویٰ کرنے والو رب دے کولوں ڈر جاؤ جویں ڈرن دا حق کے اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہوو ڈرنا او دے کولوں ہن 3 حدیثاں سن لو ڈر تے ہی سناواں
پہلا بندہ اوے جدی گناہاں دے اندر زندگی گزر گئی، مسجد دے اندر آ گیا ہے، رمضان دا مہینہ کسے نکر چ بہ گیا ہے، آندا ہے مالکا تینوں پتہ ہے میں تیرا باغی ہاں، تینوں پتہ ہے میں تیرا نا فرمان ہاں، تینوں پتہ ہے میں تیری اج تک کوئی نہیں منی، اللہ میں آ گیا واں ہن پچھلیاں نہ پھول، اللہ مینوں معاف کر دے، نال ہی آنسو نکلدا ہے، رخساراں نوں ٹچ ہو کے زمین تے ڈگ پیندا ہے۔ آقا فرماندے نے اللہ اس بندے تے جہنم دی اگ نوں حرام کر دیندے نے۔ دوسرا بندہ کیڑا ہے؟ اللہ اکبر کبیرہ، انہیں گناہاں نوں سامنے رکھیا ہے تے آسمان نوں منہ کر کے آندا ہے میرے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشن ہاری کوئی نہیں۔ تے نال ہی نا گناہاں نوں یاد اینا کو قطرہ کڈیا جنہ ہوں مکی دا سیر ہے، اب مکی دا سیر ویکھیا جی ایتھوں نکلیا تے پلکا نہیں لگا ہے۔ اللہ نے جیڑی جہنم دی اگ سمندراں تے دریاواں تے ندی نالیاں دے پانی پا دے او دا ایک کنگیارا نہیں بجھدا، جیڑا میرے کولوں ڈر کے اب مکھی دے جیر سر جنہ قطرہ کڈے آئی میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نوں ٹھنڈا کر دینا واں۔ تے تیجا بندہ کیڑا ہے جنوں رون آوندا ہی نہیں، دل ہی بڑا سخت ہو گیا، رون آون ہی نہیں دیا، تو آواز آؤں ہے چل بتھیری کوشش کیتی ہے رون والا منہ ہی بنا لے، پھر کی ہوئے گا؟ الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ آندے نے اسی تیری زندگی دے گناہ بھی نیکیاں چ تبدیل کر دیاں گے۔ سبحان تے نالوں نو کیا کرنا؟ تیرا در چھڑ کے کتے جاواں میں، بولو تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وکھا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں، سائیں وحدت ناد وجا دے توں، تے گل بڑی باکمال جے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو۔ اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں۔ ہر چیز تیرے جسم تے اللہ نے ڈبل لائیے، اکھاں ہاتھ پیر کان دو دو لائے نے، سیر ایک ہی لایا۔ سیر کیوں ایک کے؟ اور تیرا سر بھی ایک، جھکان واسطے میرا در بھی ایک، سارے کے در تے جھکدا سونا لگدا، جیڑا سر در تے جھکے ہو سر ساری نہیں، اس واسطے کدے کے جھکنا؟ اللہ تیرے در جے در کوئی ہور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں، اوے ساڑے پاپاں دی گٹھری پھول نہیں، جا بخش دیتا ہے فرما دے تو۔ اللہ تیرے جیا کوئی غفار نہیں، تے میرے جیا جگ وچ کوئی سنسار نہیں، تے تیرے جیاوی تے کوئی بخشن ہار نہیں، ایک نظر حیا دی پا دے تو۔ ربا آن ڈگے در تیرے تے، رکھ آساں فضل گنیرے تے، ہن سختی نہ کری میرے تے، می رحمت والا پا دے تو۔
حضرت عبداللہ بن عمر کہہ دو رضی اللہ، یہ نا روٹی پکوا کے لے کے نکلتے ہوں سن. آخری گل سن لو پھر دعا کرائی. اس طرح کسی مسکین غریب نو لبنا، بندیاں نو نال بٹھا کے روٹی کھوانی. ایک دن کھانا پکا کے نکلے، بندہ کوئی نہ مدینے جو ملیا. چلتے چلتے باہر نکلے تے ایک چرواہا نا وہ پہاڑ دی چوٹی تے بکریاں چارن دیا تو انہوں آواز دیندے نے یا رائی الغنم تعال، او چروائے اورا گل سن ادھر آگے. دسترخوان لایا اتنے روٹی رکھی، کہنے لگے چل میرے نہ روٹی کھا. چرواہا آندا انی صائمن، میں تے روزہ رکھیا ہے، میں روٹی نہیں کھانی. حضرت عبداللہ بن عمر آندے نے ایڈی شدت دی گرمی، پہاڑ دی چوٹی تے بکریاں پہ چارنا تے ایڈی گرمی چ روزہ بھی رکھے آئی. تے اگو چرواہا آندا عبداللہ جی میں گرمیاں دے روزے تاں رکھنا وا قیامت نو میرا نامہ اعمال پھولیا جائے وچوں گرمیاں دے روزے نکلن. انی للہیت نہ لوگا. عبداللہ بن عمر آندے نے تقوی نہ چیک کرا. آندے یار وہ تو بکری تے پھڑ کے لیا کی کرنی جے ذبح کرنے آ انہوں اتنے کولیاں تے بھوننے آ تے دوویں جنے کھانے آ تے تینوں جان لگیا گوشت بھی دیاں گا. بکری اگر 300 درہم دی ہے نا تینوں 600 درہم دیاں گا. تے بکری لیا اتوں پھڑ کے آندا جی بکریاں میریاں نہیں تے سردار دیاں نے. عبداللہ بن عمر آندے تیرا سردار کیڑا ویندا پیا تے ایڈا بڑا ریوڑے دے چوں ایک بکری ٹر بھی جائے گی تے انہوں کیڑا پتہ لگنا. چرواہا آندا عبداللہ جی گل تھوڑی ٹھیک ہے سردار نہیں ویندا پر این اللہ مینوں دسو میرا رب کتے وے. رب تے ویندا نا ایڈا نا تقوی جے. عبداللہ بن عمر نے جدوں نے کہا نا این اللہ، عبداللہ بن عمر دی چیخاں نکل گئی. روٹی بھی بھول گئے تے نالے مدینے ٹرے جا رہے آندے نے واہ چرواہا این اللہ این اللہ این اللہ. پتا کیتا ہے کدا غلام ہے وہ ایڈا نیک جڑا چھپیا رستم فلانے بندے دا وہ ٹر کے گھر کہنے لگے وہ غلام نو آزاد کرن دے کنے پیسے لینے نہیں. انہیں کہا اینے. فرمایا پھڑ. تو بکریاں کنیاں نہیں ہے 300 ہے 300 بکری دا ریوڑ. کہنے لگے ایک ایک بکری دا ٹوٹل لا کنے پیسے نے وہ بھی دیتے 300 بکری دے پیسے بھی دیتے عبداللہ بن عمر. تو مدینے تو باہر آگے کھلو گے چرواہا مدینے ہی داخل ہو رہے ہیں. تو عبداللہ بن عمر آندے نا چرواہے تیرے تقوی نے تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہے تے آ جڑی 300 بکریاں میرے لو تحفے چ لائی ہے. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. تو آدھے صحیح او دے والا آدھے صحیح. اللہ نے مینوں تیرنا اتنا پیار ہے، تیری جمن والی ماں نو بھی تیرنا اتنا پیار ہے. رحمت دا 100 درجہ تے ایکو درجہ تیری ماں نو دیتا ہے. وہ تینوں سکی جگہ تے سلانا پسند نہیں کر دی تے 99 درجے رحمت دے باقی نے میں تینوں جہنم چ جلانا پسند نہیں کر. جہنم چ تینوں کیویں سٹاں گا. میری رحمت دا دریا وگدا او دریا بھی بے بہا وگدا. آؤ میرے بوئے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ. تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو. میں معاف کراں میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں. میں تھوڑی ہر ایک معاف خطا کراں. میں جنت دے ٹکٹ عطا کراں. میری ذات دے سہارے منگ دے رہو میرے کولوں ایویں نہ سنگ دے رہو. تو ہور کسے در تے جاویں نہ کسے ہور اگے چولی پھیلاویں نہ. رب آندے نے میں عطا نہ کراں رحمان نہیں او تمہیں میرے کولو نہ منگے انسان نہیں. اینڈ تے میں ایک دعا لگا کر ساڈی کار منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا. نہیں تیرے نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا.